ایسا بہنا موجود نے کہ جنہ پردہ پوری برادری وچ مشہور ہے. یہ پردے دیاں بڑیاں پابند نے لیکن معذرت دے نال شادیاں بیاواں تے ولیمیاں تے انہاں دے پردے بھی نہیں رہ جاندے. یہ بھی اپنے پردیاں تو ہاتھ دھو بیندیاں نے. اور ظلم تے اودوں ہوندا ہے جدو جناب پنڈی پٹیاں دے وچ ایک منگوایا ہے کیمرے والا. اس کیمرے والے نے ساری جناب پوری برات دی ویڈیو بنائی ہے, بندیاں دی بھی بنائی ہے تے بیبیاں دی بھی بنائی ہے. تو کہنا میری تھی کرو نہیں نکلی, میں کہنا ماں تیری تھی دی تصویر نو کیمرے چ بند کر کے لے گیا پنڈی پٹیاں دے اندر, لے گیا اپنی دکان تے, لے گیا اپنے سسٹم دے اندر, لے گیا اپنے کیمرے دے اندر, لے گیا اپنے کمپیوٹر دے اندر. تو کہنا میری تھی کدی بوہیوں باہر نہیں نکلی, تو کہنا میری تھی نو کدی کسے نے نہیں ویکھیا. وہ دس نہ او جڑا بدبخت کیمرے چ بند کر کے لے گیا ہے, دس ہودا کی کرنا ہے جڑا تیری بیٹی دی جناب ویڈیو بنا کے تصویرہ بنا کے لے کر کے چلا گیا ہے. حضرات دی بکار اس ناگہانی معاملے چ کدی بھی نہ بڑیا کرو. ضرورت کوئی نہیں جدے جناب بندے نو بلان دے کہ جڑا جناب ویڈیو دے بنا دے وے پورے جناب پوری برات دی ویڈیو بناوندا پھرے. پردہ کوئی نہیں رہ جاندا, غیرت کوئی نہیں رہ جاندی, شرم تے برم دا جنازہ نکل جاندا ہے. میری بہنا اپنے پردے دی پابندی کریا کر, اپنے پردے دا مکمل خیال کریا کر. تینوں چاہیدا ہے تو کیمریاں دی پرواہ نہ کر, تو شادیاں دی پرواہ نہ کر, تو اپنے پردے دی پابند ہو کے وکھا, تو اپنے پردے دی پابندی کر کے وکھا, تو اپنے پردے دے اوتے مکمل جناب کنٹرول رکھ کے وکھا.